بھی کیتیاں نے وہ میں انشاءاللہ پیش کر کے تھوڑے کو اجازت چاہواں گا. بڑا پیارا بڑا خوبصورت کلام. ہاں کرم کرن سرکار جڑا کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. گل بڑی وڈی ہے, کدی کدی بعد چو پتہ لگدا میں کی کہہ رہا. میں پہلے کہہ رہا گل بڑی وڈی ہے. دونوں ہاتھ اٹھا کے کہنا ہے کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. ہو کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. من کرائے میں سڑ دیا بل دیا رہنا ہے, پر انشاءاللہ عاشق ایویں محفل کر دے رہنا. عاشق ایویں محفل کر دے. دونوں ہاتھ اٹھا کے کہہ دو عاشق ایویں محفل کر دے رہنا ہے. عاشق ایویں محفل کر دے رہنا. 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 عاشق ایویں محفل کر دے. جڑے محفل سجا رہے نے علی بھائی سارے دونوں ہاتھ اٹھا کے کہنا تسی ہم من کرائے میں سڑ دیا بل دیا رہنا ہے. ہاتھ کھڑا کر کے کہہ دو عاشق ایویں محفل کر دے رہنا. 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 کیونکہ جڑے نہیں منن والے تھوڑے جے نے, جڑے منن والے نے انہاں دا تے دریا ہے اللہ. تے میں تھوڑے جیاں نو کہہ رہا کہ دریاواں نو بن جے پائیے رک دے نہیں. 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 کیونکہ سارے ہی دونوں ہاتھ کھڑے کر کے کہہ رہے ہیں کہ مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. مالی جوندے ہون تے بوٹے سک دے نہیں. اور پیارو دینے ایسا چانن کر چھڈیا. پیارو دینے ایسا چانن کر چھڈیا. چنگیاں دا تے ہر کوئی بندا پر مندیاں دا تو
ولی ایک وسیلہ او سونیا نام تیرے دا میری چولی امنوں خالی پیار او دینے ایسا چانن کر چھٹ پرت پیار او دینے ایسا چانن کر چھٹیا پیار او دینے ایسا چانن ہاں پیار او دینے ایسا چانن کر چھٹیا پیار او دینے ایسا چانن کر چھڈیا شاکر پا کے خیراں کا سائی پر چھڈیا شاکر پا کے خیراں کا سائی پر چھڈیا اور خدا دی قسم انج دا کاسا پر چھڈیا ہے کہ رج رج کھاواں پاویں ٹکڑے مکدے نہیں ہکے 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 رج رج کھاواں پاویں ٹکڑے مکدے نہیں میرے رج رج کھاواں پاویں ٹکڑے مکدے نہیں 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 رج رج کھاواں پاویں ٹکڑے مکدے نہیں خش خش جلنا قدر نہیں میرا تے میرے صاحب نو وڈیاں خش خش جلنا قدر نہیں میرا تے میرے صاحب نو وڈیاں جیڑا اپنے مرشد گلیاں دا روڑا کوڑا ہے وہ دونوں ہاتھ اٹھائے باقی نہیں وہ دونوں ہاتھ اٹھا کے کہہ دے میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا او مینوں اس گل تے بڑا مانے کہ میں اپنے مرشد دی گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں روڑا کوڑا میں گلیاں دا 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 روڑا کوڑا او ساری علی حیدر دی میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا لوکی مینوں آکھ دے چلی پر مینوں اس گل تے بڑا فخر کہ میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں مالی جوندے ہون تے بوٹے سکدے نہیں